بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، ایہہ بھوانہ تا پینسرہ روڈ اے، جیہڑا کہ ایندی حالت زار تہاڈے سامنے ہے، تسی ویکھ رہے ہو کیویں سفر کرنا مشکل ہی نہیں، ناممکن ہو گیا ہے۔ روڈ جگہ جگہ توں کھڈیاں چ تبدیل ہو گیا ہے۔ اپنا جیہڑا جواب ہے کمنٹ وچ دینا ہے۔ ایہہ دو تن حکومتاں بدلیاں، ایم پی اے وی آن تے وزیر وی آن۔ ایہہ روڈ جیہڑا تھک تھگڑی نال بنایا گیا، ٹھیکیداراں ہی بنایا جناب۔ جگہ جگہ توں ترٹ گیا تے آئے روز حادثات ہوندے نیں، ایکسیڈنٹ ہوندے نیں۔ تے اگر ناظرین نال میری بار بار ایہہ گزارش ہے کہ تساں میری ویڈیو نوں شیئر لازمی کرنا ہے تاکہ جیہڑا متعلقہ ایندا محکمہ ہے، اوہ جناب اس روڈ تے توجہ دیوے۔ تے اسی جی ناظرین، جیہڑا روڈ ساڈے پاکستان دے وچ بندا ہے، اوہدی ایہہ تسی حالت ویکھ لو کہ کیویں دی ہوندی ہے۔ مطلب کئی روڈ ایسے نیں بھئی جیہڑے ہک دو دینہہ بندے نیں تے تریے دینہہ جیہڑا اوہ ترٹ جاندے نیں، پتہ ہی نہیں لگدا بھئی ایہہ مٹیریل لائے کتھوں ہوندے نیں تے لائے کیویں۔ پنجاب تے لہندے پنجاب دے سارے دوستاں، بھراواں، سجناں، بیلیاں تے متراں نوں میری طرفوں، میں تہاڈا اپنا میزبان اختر اسماعیل رجوکا تے میری طرفوں ساریاں دوستاں نوں السلام۔ ایہہ جناب مسلم لیگ نون دا ٹٹ پھٹ گیا تے جگہ جگہ توں کھڈے وی پے گئے نیں تے ہر روز حادثات ہوندے نیں۔ رات نوں ایتھے دن ہووے یا رات ہووے، جیہڑے ڈمپر ہن اوہ ایتھوں لنگھدے نیں، بڑا رش ہوندا ہے تے رات نوں ڈمپراں دیاں تیز لائٹاں ہوندیاں، جیہدی وجہ توں موٹر سائیکل والیاں نوں دسدا ہی کوئی نہیں تے اگوں 2-2 فٹ جیہڑے ہن گہرے کھڈے پئے ہن، اوہدے وچ موٹر سائیکل والے ڈھاندے نیں۔ تے عوام نال وی ایہہ گزارش ہے کہ ایہہ جیہڑی میری ویڈیو ہے، اینوں شیئر وی کرنا ہے، میرے چینل نوں سبسکرائب وی کرنا ہے، تاکہ جیہڑی ایہہ ویڈیو اعلیٰ افسران تک پہنچے تے اوہ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ جتھے جتھے وی پنجابی بھرا وسدے پئین، پاکستان وچ وسدے پئین، باہرلے ملکاں وچ وسدے پئین، اوہ سدا خوش رہن، شاد رہن، آباد رہن تے ہسدے وسدے رہن۔ ناظرین، میں تہاڈا اپنا میزبان اختر اسماعیل رجوکا تے میری طرفوں تساں ساریاں بھراواں نوں السلام علیکم۔ ناظرین، میں جتھے ہن اس وقت موجود ہاں، ایہہ بھوانہ پینسرہ روڈ ہے۔ بھوانے توں جیہڑا پینسرے دا سفر ہے، اوہ تقریباً 45 منٹ دا ہے۔ ناظرین، ایہہ جیہڑا روڈ ہے، ایہہ 3-4 سال پہلے یا اس توں زیادہ عرصہ ہو گیا سی تقریباً، ایہہ روڈ بنیا مہر ثقلین انور سپرا دی گرانٹ آ، وزیر وی آن۔ تے مہر ثقلین انور سپرا دی گرانٹ نال بنیا، جیہڑے کہ مسلم نون لیگ دی دور حکومت ہا اس ویلے۔ تے ناظرین، ہن جیہڑا ایہہ روڈ ہے، جگہ جگہ توں ترٹ گیا ہے، گہرے کھڈیاں دے وچ تبدیل ہو گیا ہے، بھوانے توں لگ کے پینسرے تک۔ تے رات نوں جیہڑے ڈمپر ہن، انہاں دا وی رش ہوندا ہے، بہت زیادہ رش ہوندا ہے۔ تے جدوں موٹر سائیکل والے سفر کردے نیں یا ہور کوئی گڈیاں والے، اوہ جناب ساویاں لائٹاں پاؤندیاں نیں، اگوں کھڈے ہوندے نیں، جیہدی وجہ توں حادثات دے وچ آئے روز اضافہ ہوندا پیا ہے۔ تے اس وجہ توں وی حادثات زیادہ ہو رہے نیں۔ تے اسی ناظرین نال وی ایہہ گل شیئر وی کردے پئے ہاں۔ تے اس توں علاوہ ناظرین نوں آکھساں بھئی جیہڑی میری ویڈیو ہے، اینوں لازمی شیئر کرنا تے میرے چینل نوں سبسکرائب کرنا ہے۔ تے اگر تسی شیئر کرسو تے تہاڈا فائدہ ہے، ساریاں دا فائدہ ہے، کیونکہ اگر شیئر کرن نال جیہڑا متعلقہ محکمہ ستا ہویا ہے، اوہ جاگ جاسی تے شاید کم تے وی یا ایہہ نواں روڈ بن جاسی۔ تے ایہہ لازمی بھائی ویڈیو نوں شیئر کرنا ہے۔ اس توں علاوہ جیہڑے متعلقہ محکمے نیں، انہاں نوں وی اسی ایہہ گزارش کرساں بھئی اس روڈ تے کم کیتا جاوے، جیہڑا کہ تھک تھگڑی نال ایہہ روڈ بنایا گیا۔ جیہڑا روڈ ہے، ایہہ جناب کھڈیاں چ تبدیل ہو چکا ہے۔ اس توں علاوہ تہانوں ہور تھوڑی جیہی وی گل دساں بھئی، روڈ دی ادھرلی سائیڈ تے سجی سائیڈ تے کھبی سائیڈ ہو، جدوں وی بارش آندی ہے، پانی جمع ہو جاندا ہے۔ اس توں علاوہ پانی کھلو جاندا ہے تے روڈ ترٹ گیا، جیہڑا کہ تسی زیر نظر تصویر وچ ویکھ وی رہے ہو۔ تے سائیڈاں وی ترٹ چکیاں ہن، مٹی وی سائیڈاں تے سرک گئی ہے۔ تے متعلقہ محکمہ جناب جیہڑا ستا ہویا اے، نال نال پنڈاں دے گھر ہن، انہاں اپنا جیہڑا پانی اے اوہ چھڈیا ہویا اے تے انہاں دے خلاف وی قانونی کارروائی عمل لائی جاوے تاکہ اوہ جیہڑا پانی اے، سیوریج دا پانی اے، جیہڑا کہ کروڑاں دی سڑک اے، ایہنوں تباہ کردا پیا اے، ایہہ وی بچ سکے۔ تے اس توں علاوہ جیہڑا متعلقہ محکمہ اے جیہڑا ستا ہویا اے تے اوہ وی جاگ جاوے، اوہ انہاں گھراں والیاں دے خلاف قانونی کارروائی کرن تے بھاری جرمانے کرن، جیہڑا کہ انہاں پانی چھڈیا اے۔ تے ایہنوں لازمی شیئر کرنا اے، چینل نوں سبسکرائب وی کرنا۔ ہن اپنے میزبان اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت، اللہ حافظ۔ اگاں کسے نویں ولاگ تے تہاڈی خدمت وچ حاضر خدمت ہوساں۔ تے ویڈیو نوں لازمی شیئر کرنا اے۔